توں اٹھاؤں۔ کر لواں جی کپڑے پریس۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ تو یہ ہمارا آج کا ولاگ، رہیو بہن بھائی ہمارے ساتھ ساتھ۔ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ اللہ پاک سب نوں اپنے حفظ و ایمان چ رکھے، آمین۔ تو جی اسی جانا جی اج افطاری تے، محفل میلاد، اور میں کہیا کپڑے پریس کر لواں۔ تے میں دیکھن ڈئی سی کہ منیب دے سوٹ تے نا، جو کڑھائی کروائی سی نا، تے اودوں میرے بھائی دی شادی سی نا، ایہہ اودوں دا سوٹ اے۔ اج توں تقریباً نا کوئی 2-2.5 سال پرانا۔ تے اودوں کڑھائی the colour نا بڑا تیز سی، مہرون بالکل۔ پتہ نہیں اوہ دھپ دھپ کے ہن سارا رنگ ہی پھکا ہو گیا۔ تے چلو منیب کہندا جی میں پینٹ نہیں پانی، مینوں سوٹ ہی کر کے دیو۔ چلو جی میں کہیا تہانوں سوٹ کر دیندی۔ اوئے استری زیادہ گرم ہو گئی، ہن سڑن لگا سی۔ شکر آ بچ گیا جی، سوٹ وی ایہو ہی سی پان والا۔ تے چلو جی کردے آں تیاری اور اوتھے جا کے بناواں گے جی ویڈیو، اگر بنائی نہیں، کیونکہ ماشاءاللہ کافی مہمان ہوندے نیں تے ظاہر اے اسی اپنے تے بنانی اے، دوسرے تے نہ بنانی ہوندی، کیونکہ دوسرے تے نہیں نا فیر ویڈیو چ آندے۔ چلو اپنی بنے گی تے ضرور بہن بھائی نال شیئر کراں گے۔ تو جی کردے آں تیاری تھوڑی جیہی۔ ہن تھلے نوں ذرا زمین تے گھسانی آں، کپڑا تھوڑا جیہا لگا وا نال، نہیں تے فیر کپڑے تے لگے گی نا۔ واقعی لگا تھوڑا کپڑا، اور ایہنوں ہن صاف کپڑا ماردی آں، ہن ایہہ کم خراب ہون لگا سی۔ لو جی تیار ہو چکے آں۔ ایہہ کھڑا جی منیب، منیب وی تیار ہو گیا، سارے تیار ہو گئے آں جی۔ ہن اسی جانا جی محفل میلاد تے، افطاری تے۔ اور ایہہ کہ بندہ تھوڑی دیر پہلے جاوے اور بیان سنے، نعتاں سنے، جان دا فائدہ تے ایہو ہی اے نا۔ ایہہ تاں نہیں بھئی ہن افطاری دا بالکل ٹائم نزدیک اے، بندہ اودوں ہی جاوے، نہیں جی۔ میلاد تے بندے نوں پہلے جانا چاہیدا، شادی تے پہلے جائی دا نا، جیویں کہ فنکشن شروع ہونا اے، ہائے مہندی دیکھاں گے، برات دیکھاں گے، تے پہلے جانا جی۔ اور محفل میلاد تے وی سب توں پہلے جانا چاہیدا، وچ بیٹھنا چاہیدا اے جی۔ تو جی چلدے آں فیر، چلیے منیب؟ جی۔ اچھا جی، چلدے آں جی، دعا سلام کر لو۔ انکل آنٹی السلام علیکم۔ انکل آنٹی السلام علیکم۔ چلو جی، آ جاؤ فیر، چلدے آں۔ ماشاءاللہ جی، پہنچ چکے آں میلاد تے اور میلاد شروع ہو چکیا اے۔ الحمد لله رب العالمين۔ الرحمن۔ دوائیاں۔ اچھا، چل، چل۔ تیرا بوہا جپے جاندے نیں، تیرا ولیاں وی ہونا تے نبیاں وی ہونا، سارے خدائی تیرے بوہے اتے ڈھکنی اے۔ دعا کی قبولیت والی۔ إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي۔ ربنا آتنا وللمؤمنين يوم يقوم الحساب۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ تمام بہن بھائی اپنا دعا کریں، اللهم آمين۔ اللہ تعالیٰ اس نبی کے صدقے، مبارک گھڑی کے صدقے، اللہ تعالیٰ ہم سب کو گناہ کی معافی فرمائے اور ہماری دنیا کو بھی آسان بنا دے اور ہماری آخرت کو بھی سنوار دے۔ ربنا آتنا۔ میرے مولا، ہم سب گناہگاروں سیاہگاروں کے بیڑے پار کرنے والے، تو بڑی شان والا ہے، تو بڑی عظمت والا ہے، تو ہمارا مولا ہے، خالق و مالک، تو رحمان الرحیم ہے۔ میرے مولا، تو پورب کا بھی رب ہے، تو پچھم کا بھی رب ہے۔ میرے مولا، اپنی رحمت کے صدقے، اپنے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کے صدقے، ان کی آل پاک کے صدقے، ایمان پر خاتمہ کر دینا۔ جب ہم اس دنیا فانی سے جائیں، ہمارا نام سلامت نکل جائے۔ میرے مولا، ہماری زبان اور دل اس بات کی شہادت دے رہی، پڑھی، أشهد أن لا إله إلا الله۔ میلاد ہو گیا اے اور افطاری the time بالکل نزدیک اے۔ ماشاءاللہ جی، افطاری دا سامان آ چکیا اے اور بیٹھ کے جی چاول بس آ رہے نیں۔ جس بہن بھائی نے افطاری کرنی اے، اوہ آ سکدا اے جی۔ چاول وی آ گئے جی، چاول اور ایہہ جی فروٹ۔ تو جی ہن آ گئے اسی گھر۔ ماشاءاللہ افطاری ہو گئی سی کھانا کھا کے، ہن گھر آ گئے، کافی نھیرا ہو گیا سی اور ظاہر اے دور سی، فیر اسی بھائی نکل آئے اوتھوں۔ جدھر رہ گئے نا شہر، اودھرلی سائیڈ تے سی۔ اور جی نال سانوں چاول وی دے دتے کہ تسی صبح دا وی روزہ رکھ لینا۔ اقرا دے کم دیکھو جی، ایہدے پھل سٹدے، کیونکہ گجرے دے پھل وچارے نا لتھدے جاندے۔ دیکھو جی، مرجھا گیا وچارا سارا ای۔ جدوں پائے سی نا، اودوں بڑے کھڑے کھڑے پھل سی، ہن مرجھا گئے۔ اور جی گجرے ماشاءاللہ سب نے پائے سی، فیر اوتھے آہ لو، ایہدے لا کے کھل گئے۔ تو جی ہن کردے آں چارپائی وغیرہ کمرے چ، اور کمرے چ سوواں گے کیونکہ موسم خراب اے۔ کل وی بارش ہوئی اے اور ہن وی موسم خراب اے، اس وجہ توں اندر ای سوواں گے جی۔ پکھا لا لواں گے، اوہ نہ ہووے تے سوئیے فیر بارش آ جاوے۔ جی کپڑے تبدیل کردے آں اور سون دی تیاری وی کردے آں۔ اور بچیاں تے بسترا کر کے دیواں نا، فیر ایہہ کہ نماز تراویح پڑھ کے میں تے بعد چ سوواں گی، اینڈ تے سارا کم کر کے۔ چاہ وغیرہ وی بنانی اے، کیونکہ چاول کھا کے تے ویسے وی پانی دی پیاس ہور زیادہ لگدی اے۔ اور مٹھا پانی ماشاءاللہ پیتا سی، لیکن ایہہ کہ ٹھنڈے پانی دی فیر زیادہ طلب ہوندی اے۔ جیویں آئے جی پہلے پیتے جی بھر بھر کے ٹھنڈے پانی دے گلاس، تے کوئی سکون ہویا اے۔ تے جنا چر چاہ نہ پیتی، اونا چر ایہہ کہ پیاس گھٹنی نہیں اے۔ چاہ دے نال ایہہ کہ پیاس تھوڑی جیہی ختم ہو جاندی اے۔ تو جی پہلے کپڑے تبدیل کردے آں، فیر کردے آں چارپائی کمرے چ اور بسترے کر کے دینے بچے۔ اور جی میں آئی سی کمرے چ، چارپائی سیٹ کیتی اے، بسترا سیٹ کیتا اے۔ اور ایہہ ماشاءاللہ بسترا سیٹ ای سی، منیب آندیاں سار ای لیٹ گیا چارپائی تے، اوہ تے مینوں لگدا سو گیا جی۔ کہن ڈیا، "مما جی مینوں پکھا لا دیو۔" بیلٹ دا پیا سی اتھے۔ میں کہیا جی لگا دینی آں۔ ماشاءاللہ منیب ویسے وی نا شام دا کھانا کھاوے نا، ایہنوں نیند آ جاندی، ایہہ اوسے ٹائم ای سو جاندا۔ اور جی دیکھو ماشاءاللہ ادھے توں زیادہ روزے چلے گئے نیں۔ تے اج افطاری دا سانوں سنیہا پیغام آیا اے۔ تے اج اسی گئے آں جی افطاری کرن۔ تے واقعی لگیا کہ روزے نیں۔ شکر اللہ پاک دا روزے ای نیں، کیونکہ افطاری تے جائی دا ماشاءاللہ جیویں ہن میلاد سی، رونق لگی ہوئی سی۔ تے پتہ لگا کہ ماشاءاللہ جی واقعی رمضان شریف دا مہینہ اے۔ اور شہراں وچ تے ماشاءاللہ بتھیری رونق اے جی۔ تسی دیکھو ہر کسے نہ کسے گلی وچ میلاد ہو رہیا اے، افطاریاں ہو رہیاں نیں۔ ایتھے فیر ظاہر اے غریب عوام بیٹھی اے تے روٹی نہیں پوری ہوندی تے افطاری کسے نے کی کرنی اے۔ تے شکر اللہ پاک دا اج افطاری کر کے آئے آں جی۔ ایہہ چھوٹی چارپائی کردے آں جی اندر۔ ایہہ وچاری دی نا، ایہدا ای پاوا پایا سی، ٹٹا سی اک سائیڈ توں، ہن دوسرا پاوا ٹٹ گیا جی۔ تے ہن اوہنوں اودھروں بنھی جی رسی۔ چلو ہن وچاری نا بہت ای پرانی منجی اے، ظاہر اے ہن وچاری دا نا اینڈ ہویا پیا اے۔ کدی پاوا ٹٹ جاندا اے، کدی ایہدی ہیٹ ٹٹ جاندی اے۔ تے چلو جنا چر ٹائم کڈھدی وچاری، اونا چر تے اجے کڈھے گی۔ ڈاہنے آں جی اندر۔ جی میں بنان لگی چاہ۔ ندیم کہن لگے پہلے چاہ بنا لو، کیونکہ اوہ تے گئے نہیں سی، اوہ تے گھر سی۔ جیویں میں دسیا سی وی اوہنوں سٹ لگی ہوئی اے، تے اس واسطے اوہناں نے کتھے جانا سی۔ تے میں اور اقرا، منیب، بچے اسی چلے گئے سی۔ جتھے جانا اے جی، اوتھے جانا پیندا اے۔ نہ جاؤ تاں وی گل چنگی نہیں اے۔ اج اسی جاواں گے تے کسے بھین بھرا ول، تے اوہ بھین بھرا ساڈے کل نوں آئے گا جی؟ جان دے نال ای، اسی نہ جاواں گے تے ساڈے ول کون آئے گا؟ ایہہ تے ہن جی نوں جی اے جی۔ بس جی۔ چلو میں کہیا پہلے چاہ چوہ بنا لواں، اس توں بعد فیر میں کہیا جیہڑا کم اوہ کردے آں۔ بسترے میں کرتے سی بچیاں نوں، میں کہیا چلو اس تے لیٹو۔ اور اقرا ہجے میرے نال ای اے، ستی نہیں اے، منیب تے سو گیا اے۔ اقرا، فیر مینوں برتناں وچوں پیالیاں اور چاہ پاؤنی اور پوا دے دیو فیر۔ ہاں جی۔ ٹھیک آ، لیا دو فیر مینوں ہنے، چاہ بن جانی اے۔ تو ماشاءاللہ جی، چاہ ساڈی پک چکی ہیگی اے، چاہ پک گئی جی ساڈی۔ جس بھین بھائی نے چاہ پینی ہے تو آ سکتا ہے۔ چاہ ڈلھ گئی جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تو چاہ پانے آں جی پیالیاں کپاں چ۔ تو جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی۔ اگر بھین بھائی نوں پسند آئے تے بہت تہاڈا شکریہ۔ لائک شیئر کرنا تے کر دو، نہیں کرنا تہاڈی مرضی جی، کوئی ٹینشن والی گل نہیں اے۔ تو جی، جو وی بیرونِ ملک توں، پاکستان توں دیکھدے پئے نا، سب بھین بھراواں نوں السلام علیکم، پاکستان زندہ باد۔ اللہ حافظ جی۔ اللہ پاک سب نوں خوش رکھے، آباد رکھے۔ تسی سانوں دعاواں چ یاد رکھیے، اسی تہانوں اپنی دعاواں چ انشاءاللہ جی یاد رکھاں گے۔ اللہ حافظ۔